جس بڑھی یا بندے دے دل دے وچ میل آ جاوے، بے ایمانی آ جاوے، طبیعت دے وچ ضد بھر جاوے، لفظاں دے وچ، زبان دے وچ مقابلے دی طاقت آ جاوے، من دے وچ غرور آ جاوے، تے اوتھے فیر ایہہ چارے شیواں جت جاندیاں نیں۔ رشتے ہولی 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 ہرنے شروع ہو جاندے نیں، اولاداں رل جاندیاں نیں، گھر برباد ہو جاندے نیں۔ برکتاں تے رحمتاں دین والی ذات اس گھر توں منہ موڑنا شروع کر دیندی اے۔ اس واسطے ایہناں بڑھیاں کولوں اور ایداں دے بندیاں کولوں بچیا کرو۔ اور اس قسم دے بندے تے بڑھیاں نوں ایہہ گل سمجھ لینی چاہیدی آ کہ ایہہ چار پنج شیواں جیہڑیاں ہیگیاں گھراں نوں تباہ کر دیندیاں نیں، نسلاں رل جاندیاں نیں، برباد ہو جاندیاں نیں۔ تسیں قبراں جا پیندے جے، اوہ ساری عمر تہانوں گالاں کڈھدے رہندے نیں۔ اللہ تہانوں خوش رکھے، ایہناں شیواں توں بچیا جے۔ اللہ حافظ۔